کہندے نیں کہ دنیا دے وچ تسیں ہر بندے نوں خوش نہیں کر سکدے۔ اگر تسیں اک نوں راضی کرو گے تے دوجا ناراض ہو جائے گا، دوجے نوں راضی کرو گے تے تیجا ناراض ہو جائے گا۔ تے فیر بہتر ایہہ وے کہ تسیں اوہ کرو جیہڑا صحیح اے، نہ کہ اوہ جیہڑا لوکاں نوں پسند اے۔ تسیں کدی وی ہر بندے نوں خوش نہیں کر سکدے۔ ایویں دا ہی اک واقعہ اج میں تہاڈے نال شیئر کرن لگا واں۔ غور نال سننا اے، بڑی مزے دی گل اے۔ پرانے وقتاں دی گل اے، اک پیو تے اک پتر کتے سفر تے چلے سن تے اوہناں کول اک کھوتا سی، گدھا۔ تہانوں پتہ اے کہ پرانے وقتاں دے وچ گھوڑے، اونٹھ یا کھوتیاں تے لوک سواری کردے ہوندے سن۔ اوہناں کول وی اک کھوتا سی، اوہناں نے کھوتا لیا تے ٹر پئے۔ اوہ پیو جیہڑا سی نا، کھوتے تے بہہ گیا تے پتر نے اگوں لگام پھڑی تے اوہنے چلنا شروع کر دتا۔ ٹردے رہے، ٹردے رہے، تھوڑا سفر طے کیتا تے اگوں اک بندہ ٹکر گیا۔ اوہنے ویکھیا جدوں تے کہندا اے کہ اوہو، کڈا ظالم پیو وے، آپ کھوتے تے بیٹھا ای تے منڈا وچارا پیدل ٹرن ڈیا۔ اوہ پیو نے سوچیا، یار گل تے صحیح اے۔ اوہ نا پیو چھیتی چھیتی کھوتے توں اتریا تے اوہنے پتر نوں کھوتے تے بٹھا دتا تے آپ لگام پھڑی تے اگے اگے ٹرنا شروع کر دتا۔ کچھ دیر چلے تے اگوں اک ہور بندہ ٹکریا۔ اوہنے ویکھیا تے کہندا، یار کڈا نالائق منڈا اے، کڈا بیوقوف پتر اے کہ آپ کھوتے تے بیٹھا اے تے پیو وچارا پیدل ٹرن ڈیا اے، ایہنوں شرم نہیں آؤندی؟ اوہنے جدوں گل سوچی، کہندا، گل تے ٹھیک اے۔ اچھا جی، اوہ وی اتریا تے اوہنے وی پیدل چلنا شروع کر دتا۔ ہن دوویں پیو پتر پیدل چلن ڈئے نیں تے کھوتے نوں ہتھ چ پھڑیا جا رہے نیں۔ تھوڑا اگے گئے تے اک بندہ ٹکریا۔ اوہنے ویکھیا تے کہندا، یار کڈے بیوقوف لوک نیں کہ کول سواری وی ہے وے تے فیر پیدل ٹرن ڈئے نیں۔ اوہناں نے اک دوجے ول ویکھیا تے فیر اوہناں فیصلہ کیتا کہ چلو ایویں کرنے آں، دوویں کھوتے تے بہہ جانے آں۔ اوہ دوویں کھوتے تے بہہ گئے تے چلنا شروع کر دتا۔ ٹردے رہے، ٹردے رہے، تھوڑا اگے گئے تے اک ہور بندہ ٹکریا۔ اوہنے ویکھیا تے کہندا، یار کڈے ظالم لوک نیں، اللہ نے اک مخلوق پیدا کیتی اے، اوہدے تے بالکل ترس نہیں کردے کہ ویکھو دوویں پیو پتر اوہ کھوتے تے بیٹھے نیں، اینا وزن اک جانور تے پایا ایہناں نے، ایہناں نوں بالکل شرم نہیں آؤندی۔ اوہ خیر، اوہناں نے ویکھیا، اوہناں آکھیا، یار گل تے ایہہ وی بندہ صحیح کردا اے۔ دوویں اتر گئے، تنگ آ گئے سن ہن۔ اوہناں کھوتے دیاں لتاں بنھیاں تے ادھ چ ڈنڈا پا کے تے موڈھے تے رکھ لیا۔ ہن دوواں نے کھوتے نوں موڈھیاں تے چکیا تے جا رہے نیں۔ تھوڑا اگے آئے، اک نہر دا پل سی، اوتھوں جدوں لنگھن لگے نا تے کھوتا ڈر گیا۔ کھوتے نے دلتی ماری، اوہناں کول سنبھالیا نہ گیا تے کھوتا وچارا نہر چ ڈگ پیا۔ فیر دوویں پیو پتر سر پھڑ کے بہہ گئے تے بعد چ اوہناں دے ذہن چ گل آئی کہ یار، جو کچھ مرضی کر لو، تسیں دنیا چ ہر بندے نوں خوش نہیں کر سکدے۔ تے ایس وجہ توں میرا ویر، آپاں جنے وی چنگے بن جائیے، جو کچھ وی کر لئیے، کدی وی اسیں ہر بندے نوں راضی نہیں کر سکدے۔ تے ایس وجہ توں لوکاں نوں راضی کرن دے واسطے نہ سوچو، بلکہ اوہ کم کرو جیہڑا بہتر ہوندا اے، جیہڑا صحیح ہوندا اے، نہ کہ اوہ کم کرو جیہڑا لوکی پسند کردے نیں۔